بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں امید کرنا کہ میرے سارے سجن بیلی ٹھیک ٹھاک ہون گے تے دعا ہے کہ اللہ پاک ساریاں نوں اپنے حفظ و امان دے وچ رکھے تے صحت و تندرستی والی زندگی نصیب فرمائے۔ تے جناب، اوہ میں شاہنامہ مصر دا اک پہلا اوہدا تعارفی احوال سی جیہڑا اوہ پچھلے وی لاگ دے وچ سنایا سی۔ تے اسے طرح اگوں پیرا بہ پیرا جو باقی آوے، جس طرح جس طرح خاندان دا جیویں جیویں ذکر کیتا گیا، حضرت یعقوب علیہ السلام تے حضرت اسحاق علیہ السلام دی آل اولاد، حضرت اسماعیل، حضرت ابراہیم علیہ السلام دے سلسلے دے اندر جو چلدیا ہویا، جیویں بابا علی محمد صاحب جیہڑے شاعر ہوئے نیں، جو اوہناں نے اس کتاب دے اندر لکھیا ہویا، اوہدی اگوں تھوڑی جیہی ابتدا جیہڑی نا، اوہدے توں بعد حضرت یوسف علیہ السلام دے خاندان دا تذکرہ۔ بابا جی لکھدے نیں کہ خاندان دا تذکرہ لکھنے دی ایتھوں عالماں نے ابتدا کیتی۔ ابراہیم ابن تارخ نبی سچا، جنہوں رب نے شان عطا کیتی۔ اوہنوں دو فرزند خدا دتے، رحمت دون توں دون سوا کیتی۔ اسحاق نبی تے اسماعیل دوجا، جس عشق دی رسم ادا کیتی۔ الرؤیا رأى فی المنام، ویکھو کیہ باب خلیل صدا کیتی۔ یا أبت افعل ما تؤمر، بول کلمہ اگوں پسر کی ہس دعا کیتی۔ عالم ارواح الست خدا کہیا، ابراہیم اوہ بات ادا کیتی۔ اگوں قالوا بلیٰ دا سد دے کے اسماعیل نے زندہ وفا کیتی۔ آکھیا امر رضا دا من کے تے پتر دین دی پک صلاح کیتی۔ چھری ویکھ ذبیح نہ دھڑکیا اے، عاشق عشق نماز ادا کیتی۔ ساجد پے مسجود ذبیح دھریا، چھری پکڑ خلیل دعا کیتی۔ حالت ویکھ کے عرش عظیم کمبے، جدوں واقعہ دی ابتدا کیتی۔ نبی کر مخاطبہ ذات ولے، التجا ایہہ ہتھ اٹھا کیتی۔ دکھ سکھ جاتے اساں تد ولوں، دکھ سکھ جاتے اساں تد ولوں، اتے تد تے ایہہ انتہا کیتی۔ مل پا نہ پا ہے وس تیرے، مل پا نہ پا ہے وس تیرے، اساں صدق نماز ادا کیتی۔ جگر اپنے تے چھری پھیر کے تے تیرے پیش تصویر وفا کیتی۔ اشک پاک نبی تیریاں محنتاں توں کندھ کندھ صدق کھڑی پشتی لا کیتی۔ محرم راز تیرے تیری خوب منی، محرم راز تیرے تیری خوب منی، جس جان دی نہ پرواہ کیتی۔ اگے جناب حضرت اسحاق علیہ السلام دی اولاد تے اوہناں دا ذکر شروع ہو جاندا ہے۔ حضرت ابراہیم دے دو فرزند ہوئے، خیر نال خانہ آبادان ہویا۔ حضرت ابراہیم دے دو فرزند ہوئے، خیر نال خانہ آبادان ہویا۔ اسحاق تے دوجا ذبیح اللہ، جیہڑا رب دے راہ قربان ہویا۔ اسحاق نبی دی ودھی اولاد جیہڑی، اسرائیل اوہ خاندان ہویا۔ اسحاق دا پسر یعقوب نبی، جس توں ذکر شروع عالی شان ہویا۔ اللہ پاک یعقوب تے کرم کیتا، اللہ پاک یعقوب تے کرم کیتا، جگ وچ بلند نشان ہویا۔ چار عورتاں وچوں اولاد ہوئی، روشن پتراں نال جہان ہویا۔ کسر رہی نہ مال اولاد والی، نبی ذرا نہ کدی حیران ہویا۔ گہما گہم آباد محل رہندے، گہما گہم آباد محل رہندے، نگہبان اللہ مہربان ہویا۔ دم دم اندر لکھ لکھ واری، دم دم اندر لکھ لکھ واری، حمد ذکر دا، حمد ذات دا ورد زبان ہویا۔ سوہنے نبی یعقوب دے نام پچھے وچ ملک مشہور کنعان ہویا۔ تھاں تھاں تے درس توحید جاری، سستا سودڑا ذوق عرفان ہویا۔ تھاں تھاں تے درس توحید جاری، سستا سودڑا ذوق عرفان ہویا۔ رب علی محمدا کرم کیتا، رب علی محمدا کرم کیتا، اہل ذوق ضعیف جوان ہویا۔